بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج فروری دی 23 تاریخ ہے تے اتوار ہے، کیونکہ اتوار ہمیشہ جیہڑا ہے نا، اوہ منڈی واسطے بڑا تیز ہوندا ہے۔ سودے وی کچھ تیز ہوندے نیں اور گھر دا گاہک نکلیا ہوندا ہے، فیر جیہڑا ہے نا، کوئی تھوڑا جیہا ریٹ اگے پچھے ہویا ہوندا ہے۔ جس طریقے میں اج سبزی آلے گیا سی کہ سبزی آلی سائیڈ تے وی جیہڑا نا، تھوڑا جیہا ریٹ the اگا پچھا ہیگا سی۔ تے انشاءاللہ اسی مالٹے دا پچھنے آں کہ مالٹے دا اج کی ریٹ چلدا پیا ہے، کیونکہ پیٹی والا مالٹا، دوسرا مالٹا تاں جیہڑا نا بہت زیادہ تیز۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، پہلے دسو پیٹی چ کنے دانے نیں؟ 60 دانا۔ کیونکہ ایتکی زیادہ آیا وی 60 دانا، 48 دانا، بس ایہہ ہی زیادہ آیا ہے۔ تے سر، ایہدا ریٹ کی پیٹی دا؟ ریٹ 2000 روپیہ ہیگا جی۔ اللہ اکبر۔ سدھا 500 درجن۔ 500 درجن۔ تے جس بندے نے اگے جا ویچنی، اوہ وچارہ کی گیا ویچے گا، کماوے گا کی؟ 600 روپے دیئی دا۔ کیونکہ 500 کڈھن لگیا جیب وچوں بڑی مشکل ہوندا ہے۔ ایویں گل ہے نا؟ بڑی ہو گئی ہے، اج اتوار ہی ہے۔ سر، ایس سال جیہڑا ہے نا، بہت سودے جیہڑے نیں، خاص کر جیہڑے نا دوسرے فروٹ، ایہہ بہت تیز رہے۔ ٹھیک ہے نا؟ باقی سودے جیہڑے سبزیاں نیں، اوہ بڑیاں بہت زیادہ ہی حساب دیاں آ گئے۔ دکھاواں گے، خربوزے تے جاواں گے کہ اج خربوزے دا کی ریٹ چلدا پیا ہے۔ ایہہ تاں فی الحال تہانوں سیب دا جیہڑا ہے نا، کیونکہ جس طریقے اگے ماہ رمضان شریف کرماں والا آ رہیا نا، اس طریقے تہانوں معلومات ہووے اس چیز دی کہ کی ریٹ وک رہیا۔ اسی انشاءاللہ ریٹ، لالا، کنے کا کریٹ؟ وزن؟ 10 کلو، 9 کلو۔ 2500 دا۔ تے خربوزہ؟ 700 دا۔ چھوٹا سائز ہے۔ دیکھو جی، نالوں نال اسی جیہڑا نا تقریباً ریٹ we پچھدے جانے آں کہ ریٹ the وی تہانوں معلومات رہوے، کیونکہ اگے بولیاں، اگے خربوزے دیاں بولیاں، اگے انشاءاللہ بولی وی تہاڈے تک انشاءاللہ پہنچاواں گے، بولی وی، کہ بولی تے کی حالات نیں، چنگی چیز دا کی ریٹ ہے، ماڑی چیز دا کی ریٹ ہے۔ اور سر، کی حال؟ ٹھیک ہو؟ ایسا 15 کلو وزن ہے؟ نہیں جی۔ 13.5، 14، 13.5، 14۔ تے سارے 600۔ 100 روپے کلو ویچ کے روٹی ہے۔ ہاں، بالکل صحیح گل۔ 60 روپے کلو پے رہیا ایتھے، 70 روپے کلو۔ بالکل ایویں گل۔ 100 روپے کلو ویچ کے، 120 روپے وڈا چھوٹا۔ لوک جیہڑے خریدے نیں، گورنمنٹ سودا لگن نہیں دے رہی۔ مہربانی ہے، گورنمنٹ سودا لگن نہیں۔ جلدی توں جلدی ریڑھیاں دیو ایہناں نوں۔ جلدی توں جلدی ایہناں نوں ریڑھیاں دیو، بازار لا کے دیو ایہناں نوں۔ ماشاءاللہ جی، رش بہت زیادہ ہے، بہت زیادہ رش ہیگا، کیونکہ اج اتوار ہے۔ اتوار دی وجہ توں جیہڑا نا رش فیر زیادہ ہوندا ہے، کیونکہ گھریلو گاہک وی نکلا ہوندا ہے، دوسرا گاہک وی ہوندا ہے۔ ویکھو، ہر گڈی تے ماشاءاللہ اتنا رش ہوئے گا کہ تہاڈی سوچ توں باہر ہے۔ ایہہ انار دی بولی ہو رہی، انار دی تہانوں بولی سنائی، کیونکہ اج کل انار جیہڑا ہے نا، اوہ بہت مہنگا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بھائی۔ ہاں جی۔ ہاں جی۔ چلو، کچھ کسے چیز نوں عوام نوں حوصلہ ہو جائے۔ وعلیکم السلام۔ سر جی، تھوڑا جیہا نال ہو نا، نال، نال۔ ایتھے۔ ایہہ گجر بادشاہ دی گڈی آئی اے۔ ایہہ گنتا تسیں دیکھ لو کنے دا وکدا پیا تے باہر کی بھا وکدا پیا، تسیں خود بولی سن لو۔ ایہہ 400، 400، 400، 4، 450، ایہہ 400 بولدا گنتا۔ ایہہ پتا کنا اے کہ باہر سودا مہنگا وکدا پیا۔ ایتھے ایہناں نوں 50 روپے کلو پے رہیا وی اے۔ 12 کلو وزن ایہدا پورا، 12 کلو وزن۔ اج تاں ایویں گل، واقعی انج گل اے اج۔ 12 کلو نال آ، 10 کلو تے پکا اے۔ ہاں۔ تے کی بھا بندا پیا ایہناں نوں؟ 10 کلو ہووے تے فیر 40 روپے پے گئے۔ 40 روپے پے رہے۔ آہو۔ باہر 100 روپے کلو۔ حالی پیسے نہ بچے تے زیادتی اے۔ اسیں سودا مہنگا نہیں کردے، اسیں سودا مہنگا نہیں کردے۔ پر ریڑھیاں والے کردے نیں، اسیں نہیں کردے۔ ریڑھیاں والے چھوٹے لا رہے نیں۔ کی کردے نیں؟ سن لو، 4، 4، 4، 450، 450، 450۔ 60 روپے کلو ویچی دا، نہیں یقین تے باہر آئیو۔ 3 وجے دے آئے آں۔ شیخ صاحب، کی بچہ کہہ رہیا؟ گزارا نہیں ہے، کی کرنا اے؟ کہندا 60 روپے کلو ویچ کلو ویچنا اسیں۔ کلو کلو، 2-2 کلو۔ شاپر وی لگنے نیں، اڈا وی لگنا، پرچی وی لگنی اے۔ 15 روپے پانی دے وی دینے نیں ایتھے۔ بعد چوں 60 روپے کلو ویچنا اسیں۔ تے ساڈا حق نہیں اے؟ صحیح گل کردا پیا، 60 روپے کلو ویچدا اے، لیکن 7 وجے توں بعد رات نوں، رات نوں 7 گھر چل جاندے آں، 7 وجے دی کتھے دی گل کر رہے آں۔ 500، 500، 500، 4۔ کرے ہوندے نیں۔ ویچن والا کہندا مینوں زیادہ ریٹ ملے، جیہڑا لین والا اوہ کہندا مینوں گھٹ ریٹ تے ملے۔ فیر تھوڑیاں جیہیاں گرم سرد وی گلاں ہوندیاں نیں تے مذاقیہ وی گلاں ہو جاندیاں نیں وچ۔ سودے تیز نیں۔ ہیں؟ سودے بہت زیادہ تیز نیں۔ ٹھیک اے نا، خربوزے نے جاواں گے، پتا لگے گا کہ خربوزہ کی ریٹ اے۔ خربوزہ وی تیز اے۔ خربوزہ وی اج تیز اے۔ صحیح اے نا، خربوزہ اوہ تیز ہی اے۔ اچھا۔ جیہڑا ہیگا گول جیہا تھلے اوہ۔ 350۔ اچھا جی، دو۔ سستے مال، سستے مال۔ 2700، 2000۔ 2000، دوجے 2000۔ اوہ پہلے گیا جی۔ ماشاءاللہ، بہت ہے۔ یا 25، 25.5، 26، دو، دو، فیر 2000، فیر کیا 2000۔ راجا، تینوں کتھوں اللہ نے لے آندا اے؟ ہیں؟ اچھا جی، تہانوں ہر رنگ دی بولی معلوم ہوئے گی، ہر رنگ دی بولی سنن وچ آئے گی۔ 1250، 1000، 50 جی، 11 جی، 1100، 1100 جی، 1250 جی، 1250 جی، 11 جی، 11، 11، 11، 12۔ بولی ہو گئی۔ اسے طریقے اج ساڈا مقصد ایہہ ہویا اے کہ تہانوں بولیاں سنائیے۔ جی، جی۔ دھپ نکلی سوہنی۔ سوہنی، سوہنی، سوہنی دھپ نکلی اے۔ سوہنی دھپ۔ تے اپنی فوٹو وچ لیا، تن جیکٹاں پائیاں نیں، اک ٹوپی پائی ہوئی اے توں۔ ہاں جی۔ اینی ٹھنڈ تے نہیں پے رہی ایتھے؟ میں تھوڑا جیہا سمارٹ ہیگا۔ اوہی کہہ رہیا، ٹھنڈ تے نہیں پے رہی؟ میں تھوڑا سمارٹ، ہاں۔ گرمی لگ رہی اے۔ سر، توں جذباتی ہو کے بول رہیا ایں، میں اتنا بول نہیں رہیا۔ جدوں جذبات ہوندے نا، خون منہ تے آندا اے۔ ٹھیک اے نا؟ تسیں اپنے بھراواں نے ویکھ کے نا، شہزادیاں نے ویکھ کے توں تھوڑا جذباتی ہو جاندا ایں۔ تینوں کیویں سردی لگ سکدی اے؟ بڑا زبردست، بڑا زبردست۔ 400۔ اوئے ہن نہیں دے رہیا شیخ 400 دا۔ 500 کرو، 4، 4.5، 4، 4.5۔ گل اے کہ اج اتوار اے نا، تے اتوار نوں گاہک بہت نکلا ہویا۔ اج تاں ویڈیو بناونی وی ذرا اوکھی ہو رہی اے، کیونکہ اج گاہک ماشاءاللہ بڑا اے۔ اللہ تعالیٰ ساریاں نوں رزق دیوے، رب دی ذات پاک، کیونکہ سارے رزق واسطے آئے نیں، بچیاں دی روٹی کمان واسطے آئے نیں۔ لیکن ساڈی کوشش ہوندی، فیر وی اسیں ویڈیو بناونی ہوندی اے۔ طریقے۔ 12، 12۔ لو جی، اگے اسی تہانوں مختلف بولیاں سنانے آں۔ مختلف چیزاں دیاں بولیاں ہون گیاں، انگور دی بولی ہوئے گی، سیب دی بولی ہوئے گی، خربوزے دی بولی ہوئے گی۔ انشاءاللہ اسی تہانوں ایہہ سنانے آں، ایہہ تسی سنو، کیونکہ چیز دا پتہ لگ جاندا اے کہ کنے تک بولی جاندی، کنے جس جس طریقے مثال روزے آ رہے نیں، کیونکہ تہانوں ایہہ معلومات ہووے اس چیز دی، روزانہ دے ریٹاں دی کہ ہاں جی، پچھے کی ریٹ وکدا سی، ہن اگے کی ریٹ وکدا، ایہہ تہانوں انشاءاللہ معلومات۔ اللہ دا شکر اے، کرم مالک دا۔ اچھا، تھوڑا جیہا اتے کری ذرا، مہربانی۔ ایہہ بولی پیا لانا کہ نعرے پیا مارنا؟ لائیاں، لا ٹوکری لا، موٹیاں لائیاں۔ جی؟ ایہہ تاں 1300-1400 دا وکن ڈیا، باہر کہندے 100 روپے کلو لا لا۔ ہاں، ایہہ سائیڈ تے تھوڑا تیز اے۔ فیر اوہدے کم ایہہ سارا اکو حساب لا لیندے نیں، اوہ ہور چیز، اوہ تھلے آڑو نیں نکے نکے۔ آہ بولی 16، 12، 1300 دی وکدی دو تن۔ تے جنہاں خرچہ پانی بھر کے جانا چاہنا۔ ظاہر اے، ایتھے کھان پین سب کجھ ہوندا اے، کھانا پینا سارا کجھ۔